اگے اللہ رب العالمین دا قرآن اعلان فرما رہے آئے، فرمایا الذی خلق الموت والحیات، فرمایا دنیا دے اندر رہ کر کے اسی انسان نو زندگی تے موت اس واسطے دیتی ہے نا کہ اللہ رب العالمین دے عمل کیرے کر دینے، اللہ رب العالمین دا حکم کیرے من دینے۔ فرمایا لیبلوکم ایکم احسن عملا، اللہ رب العالمین ازمانا چاندے نے دنیا دے اندر رہ کر کے کیرا میرا بندہ ہے جیرا نیکیاں کردائے۔ ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد، تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير، الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات واسطے جیرا پوری کائنات دا خالق و مالک، حاجت روا، مشکل کشا، بگڑیاں بنانے والا، بے اولاداں نو اولاد عطا کرنے والا۔ اگر کوئی ایس جگ تے ذات ہے تو کلے اللہ رب العالمین دی ہے۔ درود و سلام سید الانبیاء، امام اعظم، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، میرے اور تساں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اعلیٰ و بالا واسطے میرے دوستو، بزرگوں، نوجوان ساتھیوں اور پردہ نشین میری اسلامی روحانی ماں اور بہنوں، اللہ رب العالمین دا کروڑ باہر شکر ہے کہ جس مالک نے اس گئے گزرے پر فتن دور دی اندر سانو اپنے گھر آن دی توفیق عطا فرمائی، اور اللہ رب العالمین دا جتنا بھی شکر ادا کیتا جائے کم ہے۔ اللہ رب العالمین نے ایک دفعہ پھر سانو رمضان المبارک دا مہینہ نصیب فرمایا۔ دعا ہے کہ اللہ رب العالمین سانو سارے انو اس مہینے دی قدر کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، جس طرح کے رمضان المبارک دا مہینہ شروع ہویا، پہلا جمعہ رمضان المبارک دا اج اسی پڑھن واسطے اکٹھے ہوئے ہیں۔ میں آقا علیہ السلام دے فرمان دے تحت اللہ رب العالمین نے جبرائیل علیہ السلام دے ذریعے جیرا پیغام دیتا، وہ پیغام تو ہٹے سامنے رکھنا چاہنا کہ رمضان المبارک دا مہینہ آیا، اسی نیکیاں کرنیاں نے، اس مہمان دی قدر کرنی ہے۔ اللہ رب العالمین نے اس مہینے نو بھیجیا اس واسطے آ کہ کیرے کیرے میرے بندے نے جیرے اس مہینے دی قدر کر دینے، اس مہینے دی اندر نیکیاں کون کر دائے، اس مہینے دی قدر کیرا کر دائے، غریباں دے نال تعاون کیرا کر دائے، یتیماں دا خیال کیرا رکھ دائے۔ 11 مہینے اسی نیکیاں نہیں کر دے، کوئی نیکی کر لی، کوئی نیکیاں چھڑ دیتیاں، لیکن جدو رمضان المبارک دا مہینہ آندہ ہے پھر بھی بدبخت ایسے لوگ نے جیرے رمضان المبارک دا شرم و حیا نہیں کر دے، اس مہینے دی اندر نیکیاں نہیں کر دے۔ نیکیاں تو دور نے، مسجد تو دور نے۔ آؤ ذرا میں تہاڈے سامنے قرآن پاک دی جیری آیت پڑھی ہے، ان دے متعلق میں تہاڈے سامنے 2-4 گزارشات کرانگا۔ اللہ رب العالمین نے اپنے قرآن پاک دے اندر فرمایا کہ دنیا دے اندر میں مسلماناں نو اس واسطے بھیجیا ہے کہ میں انہاں نو ازماواں، انہاں چوں نیکیاں کون کر دینے تے برائیاں کون کر دینے۔ حضرات ذرا توجہ کرنا، جڑے بندے نیکیاں کر دینے او تا کامیاب ہو جان گے، تے جڑے برائیاں کر دینے، گناہ کر دینے، او ناکام ہو جان گے۔ دنیا دے اندر رہ کر کے بازار دے اندر اسی کوئی چیز خریدن واسطے جانے ہیں تے ان دی قیمت سانو ادا کرنی پیندی۔ اسی طرح کل قیامت دا دن ہوئے گا، سانو قیامت والے دن جیری جیری چیز دی ضرورت پیش آئے گی، ان دے بدلے سانو نیکیاں دینیاں ہوں دی۔ آؤ ذرا دیکھیے، اللہ رب العالمین نے اپنے قرآن پاک دے اندر سورۃ القاریہ دی آیت نمبر 6، 7، 8، 9 دی اندر اے بیان کیتی ہے۔ اللہ رب العالمین دے پاک پیغمبر فرمان دے نے کل قیامت دا دن ہوئے گا، اللہ رب العالمین دی دربار دی اندر ایک بندہ حساب و کتاب دین واسطے آئے گا، ان دی ایک نیکی کٹ جائے گی۔ اللہ رب العالمین فرمان گیا ہے میرے بندے جا ایک نیکی لے آ، اسی تینوں کامیاب کر دیواں گے، جنت دے دیواں گے۔ وہ بندہ کہے گا اللہ جی گل ہی کوئی نہیں، میں ایک نیکی لے آنا تے میں کامیاب ہو جاؤں گا، جنت حقدار بن جاواں گا۔ مفسرین نے تفسیر دی اندر لکھیا ہے کہ اے بندہ چلدا چلدا اپنے ماں باپ دے کولے آئے گا، باپ نو آ کر کے کہے گا اے باپ دنیا دے اندر تو میرے نال بڑا پیار کردا سیں، دنیا دے اندر میں تیرے کولو جیری چیز دا مطالبہ کردا ساں تو مینوں چیز او دے دیندا سیں، اج مینوں ایک نیکی دی ضرورت ہے، ایک نیکی مینوں دے دے۔ باپ انکار کر دے گا، پھر اپنی ماں دے کولے جائے گا، ماں نو جا کر کے گزارشاں کرے گا اے میری ماں دنیا دے اندر تو میرا بڑا خیال کر دی سیں، میرے نال پیار کر دی سیں، حسن سلوک کر دی سیں، اج مینوں ایک نیکی دی ضرورت، ایک نیکی دے دے۔ ماں کہے گی میں تیری ماں ضرور ہاں پر میں نیکی کوئی نہیں دینی۔ پھر اپنے بہن بھائیاں کولے جائے گا، رشتہ داراں دے کولے جائے گا، دوستاں بیلیاں یاراں دے کولے جائے گا، سارے کولو نیکی دا مطالبہ کرے گا، لیکن اس وقت کوئی نیکی نہیں دے گا، نیکی کوئی نہیں دے گا۔ پتہ چلیا کہ دنیا دے اندر رہ کر کے زیادہ تو زیادہ اگر اسی نیکیاں کران گے قیامت والے دن اے نیکیاں ہی کام مان گی، اگر نیکیاں نہیں تے اسی دنیا دے اندر تا ناکام تے پھر آخرت میں بھی ناکام ہو جاواں گے۔ آؤ ذرا اللہ رب العالمین دا قرآن سننا، قرآن سن کر کے اپنے دل دی بنجر زمین نو آباد کر لینا۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا تبارک الذی بیدہ الملک وَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ۔
اللہ رب العالمین دی بابرکت و ذات نا جندے ہاتھ دے اندر میری اور تہاڈی جان نا اللہ رب العالمین تو علاوہ کوئی موت نہیں دے سکدا اللہ رب العالمین تو علاوہ کوئی زندہ نہیں کر سکدا وَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قدیر اللہ رب العالمین دی واحد ذات ہے جیری ہر چیز تے قادر ہے ہر چیز تے قدرت رکھن والی ہے اگے اللہ رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہے فرمایا الذی خلق الموت والحیات فرمایا دنیا دے اندر رہ کر کے اسی انسان نو زندگی تے موت اس واسطے دیتی ہے نا کہ اللہ رب العالمین دے عمل کیرے کر دینے اللہ رب العالمین دا حکم کیرے من دینے فرمایا لیبلوکم ایکم احسن عملا اللہ رب العالمین ازمانا چاندے نے دنیا دے اندر رہ کر کے کیرا میرا بندہ ہے جیرا نیکیاں کردائے کیرا میرا بندہ ہے جیرا نیک کم کردائے نا اے اللہ رب العالمین سانو ازمانا چاندے نے نا آؤ لوگو اج ذرا سی گیرے باندے اندر جان کر کے ویکھیے تے صحیح نا اسی کتنے لوگ ہیں جیرے اللہ رب العالمین دیاں نا فرمانیاں کر دے پیاں اللہ رب العالمین نے جیرا سانو پیغام دیتا اسی او پیغام سن کر کے عمل کوئی نہیں کر دے نیکیاں کوئی نہیں کر دے اسی دن بھی گناہ کیتی جا رہے ہیں رات بھی گناہ کیتی جا رہے ہیں سفر دے اندر تاں بھی ساڑے گناہ شامل ہوندے جا رہے نے اوہ نانو جوانا بزرگا اوہ میری مائیں اور بہنیں اللہ رب العالمین نے سانو ازمانا ہے نا آج دنیا دے اندر رہ کر کے نیکیاں کر لیں گا تے کل قیامت دے دن نو کامیاب ہو جائیں گا نا آؤ ذرا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین انہاں دی زندگی دا مطالعہ کریے آقا علیہ السلام دے صحابہ جے انہاں دے کولو نیکی دا موقع ضائع ہو جاندا تے او پریشان ہو جایا کر دے سی آقا علیہ السلام دے صحابہ آؤ ذرا میں صحیح البخاری دی حدیث پڑھنا چاہنا میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بڑے پیارے صحابی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ صحیح البخاری دی اندر 1324 نمبر روایت موجود ہے نا کہ صحیح البخاری دا باب کتاب الجنائز ہے نا آقا علیہ السلام دے اے بڑے پیارے صحابی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اوہ نوجوانہ کون ابو ہریرہ میرے پیغمبر دا پروانہ ابو ہریرہ کون ابو ہریرہ میرے پیغمبر دا یار ابو ہریرہ کون ابو ہریرہ میرے پیغمبر دیاں 5374 حدیثاں یاد کرن والا ابو ہریرہ آقا علیہ السلام دی اے حدیث بیان کر دینے کہ آقا علیہ السلام نے فرمایا کہ جیرا بندہ دنیا دے اندر رہ کر کے اپنے مسلمان پائیدہ نماز جنازہ ادا کر دائے اللہ رب العالمین دے نامہ اعمال چے ایک قرات دا برابر ثواب لکھ دین دینے اور جیرا بندہ اپنے مسلمان پائیدہ نماز جنازہ ادا کر کے قبر تے مٹی ڈال کر کے اس تو بعد ہاتھ چک کے دعا کر کے آندائنا اللہ رب العالمین اس بندے دے نامہ اعمال چے 2 قرات دے برابر ثواب لکھ دین دینے حضرات ذرا توجہ کر دے جانا ایک قرات پتہ ہے کی نائے احد پہاڑ جڑا وڈا احد پہاڑ ہے نا اوڈے بوڈا قرات ثواب تہاڈے نامہ اعمال چ لکھ دیتا جاندا ہے اج ذرا غور کریے نا اسی اپنے مسلمان پائیدہ نماز جنازہ ادا کر کے واپس آ جانے ہیں کدی اسی قبر تے مٹی ڈال کر کے دعا نہیں کیتی اے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے وچوں سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے جدو اے حدیث بیان کیتی ہے نا تے میرے پیغمبر دا ایک اور پروانہ
جنہ دا نام سیدنا ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ، عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ، انہوں نے جدو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں اے حدیث سنی تے اے حدیث سن کر کے عبداللہ بن عمر چل دیاں اما جان صدیقہ عائشہ طیبہ انہاں دے دروازے تے جا کر کے دستک دیتی تے انہاں نو پوچھیا کہ اما جان ابو ہریرہ اس حدیث نو اس طرح بیان کر دے پینے، اما جان فرماندیاں نے اے ابن عمر عبداللہ بن عمر اے حدیث اسی طرح ہی میں آقا علیہ السلام دے کولو سنیے، آقا علیہ السلام دے پروانے سیدنا عبداللہ بن عمر فرماندے نے اے اما جان پھر تو ہاڈے عبداللہ بن عمر نے کنے نیکیاں دے موقع ضائع کر دیتے نے۔ اے صحابی رسول سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ پریشان ہو گئے کہ اسی نماز جنازہ پڑھ کے واپس آ جانے ہیں، دعا نہیں کر دے، قبر تے مٹی نہیں ڈال دے۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین پریشان ہو جاندے سے، نیکی چھٹ دے کوئی نہیں سی، اگر چھٹ جاندی پھر اس نیکی دے بدلے پریشان ہو جاندے سے۔ تے اج اسی اپنے سارے گریبان دے اندر جان کر کے دیکھیے کنے موقع جیرے اسی نیکیاں دے ضائع کر دیتے، اسی کدی نیکیاں کٹھیاں کیتیاں نہیں، اسی دنیا دے اندر رہ کر کے دنیا کما رہے ہیں، کدی نیکیاں نہیں کمائیں۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو اللہ رب العالمین نے بے شمار مال دیتا سی تے او مال دے نال نیکیاں کٹھیاں کیتے کردے سی۔ لوگو نیکیاں کٹھیاں کریا کرو، لب لب کے نیکیاں کٹھیاں کریا کرو، غریباں تے نیکیاں کریا کرو، غریباں تے خرچ کر کے نیکیاں کمایا کرو، یتیماں مسکیناں تے خرچ کر کے نیکیاں کٹھیاں کریا کرو۔ آؤ ذرا پیغمبر علیہ السلام دی ایک اور حدیث سننا، میرے پیغمبر علیہ السلام دا بڑا ہی پیارا جانثار خلیفہ بالفصل سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، انہاں دے بارے ایک حدیث صحیح مسلم دے اندر، میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرمانے، آقا علیہ السلام نے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے کولو پوچھیا، صحیح مسلم دے اندر 1028 نمبر روایت کتاب الزکاة دے اندر امام مسلم رحمہ اللہ نے حدیث نقل کی تھی نا، 1028 نمبر تے امام مسلم رحمہ اللہ حدیث نقل کر دینے کہ آقا علیہ السلام اس طرح مسجد نبوی دے اندر صحابہ کرام بھی تشریف فرمانے، آقا علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ میں اج تہاڈے کولو ایک سوال کرنا چاہ رہے ہیں۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے کولو جدو پیغمبر علیہ السلام نے سوال کیتا اے میرے صحابہ اج تہاڈے وچوں روزہ کنے رکھے آئے نا، پیغمبر علیہ السلام دے صحابہ دے وچوں سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو کر کے کہندے نے اے اللہ دے نبی جی اے نیکی تہاڈے صدیق نے کی تھی ہے۔ دوسرے نمبر تے پیغمبر علیہ السلام نے فرمایا تہاڈے جو اج مسلمان پائیدہ نماز جنازہ کنے ادا کیتا ہے، سیدنا صدیق اکبر دوسری دفعہ پھر کھڑے ہو گئے، فرمایا اے اللہ دے نبی جی اے نیکی ابو بکر نے کی تھی ہے۔ تیسرے نمبر تے پیغمبر علیہ السلام نے فرمایا تہاڈے جو اج مسکین نو کھانا کنے کھلایا ہے، سیدنا صدیق اکبر پھر کھڑے ہو گئے، فرمایا اے اللہ دے نبی جی اے نیکی ابو بکر نے کی تھی ہے۔ چوتھے نمبر تے پیغمبر علیہ السلام نے پھر سوال کر لیا، فرمایا تہاڈے جو اج بیمار دی بیمار پرسی کنے کی تھی ہے، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو کر کے فرماندے نے اے اللہ دے نبی جی اے نیکی تہاڈے ابو بکر نے کی تھی ہے۔ آقا علیہ السلام نے فرمایا الا دخل الجنہ، فرمایا اے میرے صحابہ جن دے اندر ایک دن دے اندر اے 4 نیکیاں شامل ہو گئیاں، دخل الجنہ اور جنتی جنت دے اندر داخل ہے۔ اج ذرا سی اپنے گریبان دے اندر جان کر کے دیکھیے
کنیاں کو اسی روزانہ نیکیاں کرنے ہاں، کنہ کو اسی مال و دولت نیک کماں تے خرچ کرنے ہاں۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نیکیاں کیتا کر دے سن، لب لب کے نیکیاں کیتا کر دے سن، مال دے نال نیکیاں کیتے کر دے سن۔ اے دنیا دا مال دنیا تے رہ جانا ہے، اے مال جیرا قیامت نو کم نہیں آنا، قیامت نو صرف کم آنا ہے تے تہاڈے نیک عملاں نے کم آنا ہے۔ اس واسطے گزارش کراں گا کہ جنیاں بھی نیکیاں کیتیاں جان ساڈے واسطے تھوڑیاں نے، قیامت والے دن اگر ایک نیکی بھی کٹ ہو گئی تو سانو کسی نے نیکی کوئی نہیں دیں گے۔ چاہے ماں باپ دنیا دے اندر نے، دنیا دے اندر اسی ماں باپ کو مطالبہ کر لینے سانو ہر چیز مل جاندی ہے، دوستاں بیلیاں کو مل جاندی، رشتہ داراں کو مل جاندی ہے، لیکن قیامت والے دن کسی نے کام کوئی نہیں آنا۔ آؤ ذرا پیغمبر علیہ السلام دا اگلا فرمان سننا، میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان سورۃ الہود آیت نمبر 114 دے اندر اللہ رب العالمین نے اے آیت میرے پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے اتاری نا۔ اللہ رب العالمین پیغمبر علیہ السلام نو بیان کر رہے نے، اے میرے صحابہ دنیا دے اندر رہ کر کے تسی نیکیاں کریا کرو نا۔ پیغمبر علیہ السلام نے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو نیکی دا حکم دیتا ہے نا، فرمایا دنیا دے اندر رہ کر کے اگر تہاڈے کول کوئی کمیاں کوتاہیاں ہو جان، تہاڈے کول کوئی گناہ ہو جائے تے تسی دنیا دے اندر رہ کر کے نیکیاں کریا کرو نا، اے نیکیاں دے بدلے اللہ رب العالمین تہاڈے گناہ معاف کر دے گا نا۔ آؤ لوگو ذرا نیکیاں کریا کرو نا، اس نیکیاں دی وجہ دے نال اللہ رب العالمین ساڈے گناہ معاف کر دے گا، اس نیکیاں دی وجہ دے نال اللہ رب العالمین سانو عزت عطا کر دے گا نا۔ آؤ ذرا مسند احمد دے حوالے دے نال گل کرنا چاہنا، مسند احمد دے اندر 6424 نمبر دے اندر حدیث آندی ہے، پیغمبر علیہ السلام دے کولے میرے پیغمبر دا ایک پروانہ آیا ہے، آ کر کے آقا علیہ السلام نو فرماندا ہے، اے اللہ دے نبی جی میں بڑا وڈا گناہ کر آیا۔ پیغمبر علیہ السلام نے فرمایا، اے میرے آن والے پروانے کی گناہ کر آیا ہے؟ فرمایا میں فلاں قسم دا گناہ کر آیا۔ پیغمبر علیہ السلام نے فرمایا، اے آن والے گناہ کرن والے کیا کر دے اندر تیرے والدین زندہ نہیں، تیرے ماں باپ زندہ ہے کہ کوئی نہیں؟ اے بیان کردہ اے اللہ دے نبی جی میرے ماں باپ زندہ کوئی نہیں، میرے ماں باپ دنیا تو فوت ہو گئے۔ پیغمبر علیہ السلام نے فرمایا، اے میرے پروانے کیا تیری خالہ زندہ ہے کہ کوئی نہیں؟ پیغمبر علیہ السلام نو او جواب دیندا ہے، اے اللہ دے نبی جی میری خالہ زندہ ہے۔ پیغمبر علیہ السلام نے فرمایا، جا جا کر کے خالہ دے نال حسن سلوک کر لے، اللہ رب العالمین تیرا گناہ معاف فرما دے گا۔ پتہ چلیا مخلوق دے نال حسن سلوک کرنا بھی نیکی ہے، اور نیکی دے بدلے اللہ رب العالمین ساڈے گناہ معاف کر دے گا۔ آؤ لوگو نیکیاں کریا کرو، مال دے نال نیکیاں کمایا کرو، تے لب لب کے نیکیاں کریا کرو، غریباں تے خرچ کر کے نیکیاں کمایا کرو، یتیماں تے خرچ کر کے نیکیاں کمایا کرو۔ آؤ ذرا پیغمبر علیہ السلام دی ایک اور حدیث سنانی چاہنا، میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بڑی پیاری حدیث ہے نا۔ آقا علیہ السلام دے بڑے پیارے آقا علیہ السلام دے یار سیدنا ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ صدقے تے میں قربان جاواں۔ پیغمبر علیہ السلام نے فرمایا، آقا علیہ السلام نے فرمایا کہ اللہ رب العالمین او عمل بڑا پسند ہے نا، جرا دنیا تے رہ کر کے غریباں تے خرچ کر دائے، یتیماں تے خرچ کر دائے،
یتیماں دا خیال رکھدا ہے، مسکیناں دا خیال کردا ہے، انہاں تے شفقت کردا ہے، انہاں تے پیار والا ہاتھ رکھدا ہے نا۔ آؤ لوگو دنیا دے اندر رہ کر کے ماہ رمضان المبارک دے مہینے دے اندر یتیماں دے نال پیار کرو گے، اللہ رب العالمین عرشاں تے بہ کے راضی ہو جائے گا۔ یتیماں تے ہاتھ رکھو گے، اللہ رب العالمین خوش ہو جائے گا۔ اوے نوجوانوں، جس بندے تے عرشاں والا رب خوش ہو گیا، رب کبریا دی قسمیں اس بندے دا بیڑا پار ہو جائے گا، اس بندے دی زندگی سدھر جائے گی نا۔ آؤ ذرا توجہ کر دے جانا، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین وچوں کچھ صحابہ اس طرح دے سی جنہاں دے کولے اینا مال و دولت کوئی نہیں سی، کچھ صحابہ غریب سی، کچھ صحابہ امیر سی۔ جڑے امیر صحابہ سی وہ اپنا مال و دولت دے کر کے غریباں تے خرچ کر کے یتیماں تے خرچ کر کے نیکیاں کمایا کر دے سی، نیکیاں حاصل کیتا کر دے سی۔ لیکن جڑے غریب صحابہ کرام سی وہ پریشان ہو جایا کر دے سی کہ اللہ رب العالمین نے سانو اینا مال و دولت عطا نہیں کیتا جن دے بدلے اسی نیکیاں کما لئیے۔ آؤ ذرا توجہ کر دے جانا، اے غریب صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین چل دے پیغمبر علیہ السلام دی خدمت چ حاضر ہوئے، آ کر کے آقا علیہ السلام نو دسیا، اے اللہ دے نبی جی جڑے امیر صحابہ نے او تا اپنا مال و دولت خرچ کر کے نیکیاں کما لیندے نے، نیکیاں حاصل کر لیندے نے، تے اسی غریباں سانو کسے نے مال و دولت ساڈے کولے اینا کوئی نہیں، اسی کسے تے کیویں خرچ کریے، اسی نیکیاں کیویں کمائیے؟ ذرا توجہ کر دے جانا، پیغمبر علیہ السلام نے فرمایا، اے میرے غریب صحابہ پریشان نہیں ہونا، میں تہانوں ایک ایسا عمل دسنا، ایک ایسا وظیفہ دسنا جن دے کرن دی وجہ دے نال اللہ رب العالمین تہانوں انہاں دے جتنا بدلہ انہاں دے برابر جتنا ثواب عطا کر دے گا۔ پیغمبر علیہ السلام نے وظیفہ دسیا کہ 33 مرتبہ سبحان اللہ، 33 مرتبہ الحمدللہ تے 34 مرتبہ اللہ اکبر ہر فرض نماز تو بعد تسی اے وظیفہ کرنا ہے، اللہ رب العالمین انہاں جنہ تہانوں ثواب عطا کر دے گا۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اگلی نماز تھی، فرض نماز تو بعد ذکر کر دے پینے، جڑے امیر صحابہ نے انہوں نے پوچھیا، اے میرے یارو اے کی کر دے پے ہو؟ فرمایا اللہ دے نبی نے سانو اے وظیفہ دسے ہے۔ جڑے امیر صحابہ سی اس تو اگلی نماز تھی انہوں نے بھی یہ وظیفہ شروع کر دیتا۔ او غریب صحابہ پیغمبر علیہ السلام دے کولے پھر جا کر کے حاضر ہوئے، فرمایا اللہ دے نبی جی ہون اے وظیفہ انہوں نے بھی شروع کر دیتا ہے۔ پیغمبر علیہ السلام نے فرمایا، اے میرے صحابہ میں کچھ نہیں کر سکتا ہے تے اللہ رب العالمین دی مرضیاں۔ دیکھو پیغمبر علیہ السلام دے جڑے غریب صحابہ سی وہ نیکیاں اس طرح کیتا کر دے سن، اس طرح نیکیاں کمایا کر دے سن، تے جڑے امیر سی وہ بھی ذکر کر دے سی، نیکیاں اس طرح حاصل کر دے سی، تے مال و دولت نال بھی نیکیاں کمان دے سی۔ اج سانو اللہ رب العالمین نے اگر مال دیتا ہے تے مال دے نال سانو نیکیاں کرنیاں چاہیے نے، نیکیاں کمانیاں چاہیے نے، کسے غریب تے خرچ کرنا چاہیے، کسے یتیم تے خرچ کرنا چاہیے، کسے مسجد مدرسے تے خرچ کرنا چاہیے، جن دی وجہ تو اللہ رب العالمین ساڈے نامہ اعمال چ نیکیاں ہی نیکیاں لکھ دے۔ اج دنیا دے اندر رہ کر کے اسی دنیا دی کوٹھی بنا رہے ہیں، سانو چاہیے نیکیاں دی کوٹھی بنانا۔ دیکھو ذرا اپنے گریبان دے اندر جان کر کے دیکھو کنے کو اسی نیک عمل کیتے نے، کنیاں کو نیکیاں کمائیاں نے، یقین جانو ساڈے پلے تک کچھ ہے ہی کوئی نہیں۔ میں دعا کرنا اللہ رب العالمین بغیر حساب کتاب تو سانو جنت دا داخلہ عطا فرما دے۔ یقین جانو کل قیامت دا دن ہوئے گا، نیکی کٹ گئی تے اللہ رب العالمین سانو جنت عطا نہیں کرے گا جنی دیر اسی وہ گناہ دی بدلے نیکی کاٹون دے بدلے سانو سزا نہ ملی، پھر وہ سزا بھگت کے پھر ہی اسی جنت چ جاواں گے۔ اللہ رب العالمین دے کولو دعا کرو اللہ رب العالمین سانو سارے نو زیادہ تو زیادہ نیک اعمال کرنے دی توفیق عطا فرمائے۔ آؤ ذرا توجہ کرنا، میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک اور بڑا پیارا صحابی سیدنا ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ، صدقے تے میں قربان جاواں
مسجد نبوی دے سامنے اس صحابی رسول دا حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ دا ایک باغ کھجوراں دا باغ تے انہاں دے ہور بھی ہے سن بڑے امیر تیرین صحابی رسول سن پیغمبر علیہ السلام روزانہ عصر دی نماز ادا کر کے مسجد نبوی دے سامنے جیڑا باغ سی اس باغ دی سیر کیتا کردے سن پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے اللہ رب العالمین نے قرآن نو نازل کر چھڑیا ہے نا اللہ رب العالمین نے قرآن اتاریا لن تنالوا البر حتی تنفقوا اے ایت جدو نازل ہوئی نا پیغمبر علیہ السلام نے فرمایا تہاڈے چو کامل نیکی اونی دیر تک کوئی بندہ حاصل نہیں کر سکتا جنی دیر تک وہ اپنا محبوب مال اللہ رب العالمین دی راہ چے خرچ نہ کر دے وے جدو اے ایت اللہ رب العالمین دے پاک پیغمبر نے میرے صحابہ نو سنائی نا صحابہ دے وچوں سیدنا ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ نے جدو اے ایت سنی سن کر کے پیغمبر علیہ السلام نو فرمان لگے اے اللہ دے نبی جی اج ابو طلحہ دے گواہ بن جاؤ اج اللہ رب العالمین بھی دیکھ رہے نے اب حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ نے اے مسجد نبوی دے سامنے والا باغ اللہ دی راہ چے وقف کر دیتا ہے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین ایندہ بدلہ تینوں اچھا عطا کرنگے اوہ لوگوں دنیا دی اندر رہ کر کے محبوب مال اللہ رب العالمین دی راہ تے خرچ کریا کرو نیکیاں کمایا کرو لب لب کے نیکیاں کریا کرو میرے پیغمبر علیہ السلام دی کیرے صحابی رسول دی میں سیرت تہاڈے سامنے بیان کراں میرے پیغمبر علیہ السلام دا ہر صحابی رسول جنتی ہے ہر صحابی رسول نیک عمل کردا رہا ہے ہر صحابی رسول نیکیاں حاصل کردا رہا ہے ہر صحابی رسول یتیماں تے خرچ کردا رہا ہے ہر صحابی رسول یتیماں تے شفقت کردا رہا ہے تے کیوں نہ سانو بھی یتیماں دے نال پیار کرنا چاہیے پیغمبر علیہ السلام بھی یتیماں تے خرچ کیتا کردے سن پیغمبر علیہ السلام انہاں دے نال پیار کیتا کردے سن سانو چاہیے نا پھر یتیماں دے نال پیار کریے شفقت کریے آؤ ذرا پیغمبر علیہ السلام دی ایک اور حدیث سناواں اج دنیا دے اندر رہ کر کے اسی نیکیاں کرنیاں تے دکھلاوے واسطے لوگاں نو دکھان واسطے کہ اسی فلاں نیکی کیتی ہے فلاں کم کیتا ہے چھڑ دیو فلاں جگہ تے پیغمبر علیہ السلام دے صحابہ لوک لوک کے نیکیاں کیتا کر دے سن پیغمبر علیہ السلام دے صحابی سیدنا ابو طلحہ صحیح البخاری دی روایت ہے آقا علیہ السلام دے کولے ایک مہمان آ گیا بھوکا سی پیغمبر علیہ السلام نے ابو طلحہ نے بلایا فرمایا اے ابو طلحہ اج اس بندے نو لے جا گھر تے ان دی سیوا کر جا کے صحابی رسول نے یہ نہیں کہا میرے گھر کچھ نہیں ہے ابو طلحہ فرماندے نے میں گھر لے گیا جا کر کے میں اپنی بیوی نے پوچھیا کہ اج ساڈے کولے اللہ دے نبی دا مہمان آیا ہے تے اسی انہوں کھانا کھلانا ہے آقا علیہ السلام دے اے صحابی رسول بیان کر دے نے کہ میری بیوی نے کیا کہ صرف تھوڑا جا کھانا ہے جڑے اپنے بچے ہی کھا سکتے آقا علیہ السلام دے اس صحابی رسول نے فرمایا اے میری بیوی بچیاں نو بھی بھوکیاں سلا دے ایک کھانا جڑا ہے آقا علیہ السلام دے مہمان نو کھلانا ہے ذرا توجہ کرنا پیغمبر علیہ السلام دے صحابی رسول دا عمل نیکی دا جذبہ نیکی دا شوق پیغمبر علیہ السلام دے اس صحابی رسول نے اپنی بیوی نو کیا کہ انہوں کھانا کھلانا ہے کھانا پیش کیتا گیا فرمایا جدو کھانا پیش کرو گی تے اے جدو کھانا کھان لگ پہن گے آقا علیہ السلام دے مہمان تے میں بھی ایک لقمہ توڑ لانگا شروع کرانگا تے تو کسے طریقے دیوہ بجھا دیں گی جدو دیوہ بجھ جائے گا تے میں چپکے انہوں پتہ نہیں نیرے چ لگے گا تے میں منہ ہلاواں گا آقا علیہ السلام دے مہمان نو اس طرح ہی محسوس ہوئے گا جی میں یہ بھی کھانا کھا رہے آقا علیہ السلام دے بڑے پیارے صحابی سیدنا ابو طلحہ انہاں دی بیوی بھی فرما بردار انجی کیتا بھوکے نو کھانا کھلایا مہمان اللہ دے نبی دا سی کوئی عام مہمان نہیں سی وہ مہمان نے رج کے سیر ہو کے کھانا کھا لیا صبح ہوئی فجر دیاں اذاناں ہوئیاں
یہ حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ مہمان نو لے کر کے مسجد نبوی دے اندر پہنچ گئے. مسجد نبوی دے دروازے دے آگے آقا علیہ السلام کھڑے ہو کے انہاں دا آن دا انتظار کر دے پہ. پیغمبر علیہ السلام نے دوروں ویکھ کر کے حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اے ابو طلحہ رات کیڑا عمل کیتا ہے جیرا اللہ رب العالمین نو اینا پسند آیا ہے اینا پسند آیا ہے اللہ رب العالمین نے جنت دا اعلان کر دیتا. حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اللہ دے نبی جی ایڈا کوئی خاص عمل تا نہیں کیتا اے عمل کیتا ہے. آقا علیہ السلام نے فرمایا بھوکھیاں نو کھانا کھلانا یتیماں دے نال پیار کرنا مسکیناں تے ہاتھ رکھنا شفقت اے اللہ رب العالمین نو بہت ہی عمل پسند. آؤ ذرا دنیا دے اندر رہ کر کے اللہ رب العالمین نے اگر سانو مال دیتا ہے تے اسی دنیا دے اندر رہ کر کے اپنے محلے دے اندر رہ کر کے یتیماں تے خرچ کریے غریباں تے خرچ کریے مسکیناں تے خرچ کریے اللہ رب العالمین ساڈے تے راضی ہو جائے. صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین عمل کیتا کر دے سن. اج دنیا دے اندر رہ کر کے سانو بھی چاہیے عمل کرنا. سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دا پروانہ میرے پیغمبر دا جان نثار دنیا دے اندر رہ کر کے کی عمل کردا سی. آقا علیہ السلام معراج تے گئے جا کر کے معراج جنت و جہنم ساریاں دی سیر وغیرہ کیتی. جنت جدو گئے اگے اگے چل دی پیراں دی آواز دے رہی. آقا علیہ السلام نے فرمایا اے جبریل میرے اگے کیڑا شخص چلدا پیا ہے؟ فرمایا اللہ دے نبی جی تواڈے اگے چلدا کوئی نہیں پیا چلن دے قدماں دی آواز آ رہی ہے. فرمایا کیڑا خوش قسمت خوش بندہ ہے؟ فرمایا اللہ دے نبی جی تہاڈا غلام حضرت بلال ہے چلدا دنیا دے اندر پیا ہے انہاں دے قدماں دی آواز جنت دے اندر اللہ رب العالمین سنائی دے رہے ہیں. آقا علیہ السلام معراج تو واپس آئے آ کر کے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نے پوچھیا اے بلال دنیا تے کیڑا عمل کرنا ہے جیرا اللہ رب العالمین نے تینو اینا مقام دے چھڑے؟ فرمایا اللہ دے نبی جی دنیا دے اندر رہ کر کے میں جدو بھی وضو کرنا میں 2 رکعت نماز ادا کرنا. آقا علیہ السلام نے فرمایا اے بلال خوش ہو جا اس سے وجہ تو یہ اللہ رب العالمین نے تینو اینا مقام دے چھڑے. چل دے دنیا تے سن قدمہ دی آہٹ جنت دے اندر سنائی دیں دے. کیا مقام صحابہ دا کیا عظمت صحابہ دی کہ وہ نیکیاں کرتے سن نیک عمل کرتے سن تے اللہ رب العالمین نے اینا مقام عطا کیتا. آؤ دنیا دے اندر رہ کر کے سانو نیک کم کرنے چاہیے نے نیکیاں کٹھیاں کرنیاں چاہیے نے. نیکیاں تو بنا انسان دا کوئی گزارا ہی نہیں. دنیا دے اندر رہ کر کے اسی گزارا کر لانگے قیامت والے دن اگر جس بندے کو لے نیکیاں نہیں تو کچھ بھی نہیں وہ کامیاب نہیں وہ ناکام ہے. اگر نیکیاں نہیں تو کچھ بھی نہیں. لہٰذا اللہ رب العالمین دے کو دعا کرنی چاہیے کہ سانو زیادہ تو زیادہ نیکیاں کرنیاں چاہیے. ایک اور حدیث پیغمبر علیہ السلام دی آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ نیک کام دی نیت کر لیندہ ہے کہ میں اے نیک کام کرنا ہے اور نیک کام کرن دی نیت کر لیندہ تے ان دے کلو نیکی دا کام ہوندہ نہیں. صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین اللہ دے نبی نے فرمایا کہ اللہ رب العالمین ایک نیکی انہوں عطا کر دیں دے. صرف نیکی دی نیت کرنی ہے کہ میں اج بھوکے نو کھانا کھلانا ہے اج یتیم نو میں فلاں چیز لے کر کے دینی ہے اج مسکین نو میں راشن لے کر کے دینا ہے. نیت کرو گے اللہ رب العالمین ایک نیکی عطا کر دے گا. صحابہ نے پوچھا اللہ دے نبی جی اگر وہ نیکی اسی کر لئیے؟ فرمایا اللہ رب العالمین 10 نیکیاں تو اڈے نامہ اعمال چ لکھ دے. جدو 10 لکھ دے گا پھر 10 کا بدلہ اللہ رب العالمین 700 تک اجر عطا کریں گے. اے رمضان المبارک دا مہینہ ہے. رمضان المبارک دے مہینے دے اندر ویسے ہی اللہ رب العالمین نیکی دا ریٹ جیرا بڑھا دیں دے نیکی دا اجر ڈبل ہو جاندہ ہے. اج رمضان المبارک دے مہینے چ اسی نیکی دی نیت کرانگے ایک دے بدلے 2 نیکیاں ملن دیاں 10 دے بدلے 20. پھر آقا علیہ السلام نے فرمایا جیرا بندہ نیکی کر دے اللہ رب العالمین ان دے دل دے اندر اخلاص چیک کرنگے تقوی چیک کرنگے اس بندے دے دل دے اندر اخلاص کنا کوئے اللہ رب العالمین جنہ زیادہ اخلاص ہویا انہیاں زیادہ نیکیاں عطا کرنگے. آؤ دنیا دے اندر رہ کر کے اللہ رب العالمین دے کو دعا کریے کہ اللہ رب العالمین سانو زیادہ تو زیادہ نیکیاں کرنے دی توفیق عطا فرمائے غریباں تے خرچ کرنے دی توفیق عطا فرمائے. صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین
آؤ آقا علیہ السلام دا ایک صحابی جنہ دا نام سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ میرے اور تو ساندے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا بڑے پیارا صحابی میرے پیغمبر دا یار سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین اپنی خلافت دے اندر مدینہ منورہ دا چکر لگا رہے نے نا ایک کرو بچیاں دے رون دی آواز آ رہی ہے نا پیغمبر علیہ السلام دے اے بڑے پیارے صحابی رسول میرے پیغمبر علیہ السلام دا پروانہ میرے پیغمبر علیہ السلام دا دیوانہ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنی دور خلافت دے اندر 22.5 لاکھ مربع میل دا حکمران سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ذرا انہاں دی سیرت چیک کرنا میرے پیغمبر علیہ السلام دے اس یار دا یتیمہ دے نال پیار چیک کرے آجے اس یار دا یتیمہ دے نال محبت چیک کرے آجے پیغمبر علیہ السلام دا اے دیوانہ اپنی دور خلافت دے اندر مدینہ منورہ دیاں گلیاں دا گشت کر دے پینے ایک کر دے اندروں رون دی آواز آ رہی ہے میرے پیغمبر علیہ السلام دے اے دیوانے نے دروازے تے دستخط دیتی ہے نا فرمایا کون فرمایا دروازہ کھول دیتا جائے پیغمبر علیہ السلام دے اس دیوانے نے بچیاں دی ماں نو پوچھیا خیر ہوئے رون دی وجہ کی ہے نا پیغمبر علیہ السلام دے اس پروانے نو دسیا گیا نا کہ میرے بچے بھوکے نے گھر دے اندر کھان واسطے کچھ نہیں ہے گا اے روزانہ جڑے نے بھوکے ترسد کر کے سو جاندے نے فرمایا اے ہانڈی ابلدی پئی ہے ایندے وچ کی ابلدا پیا ہے پیغمبر علیہ السلام دے اس پروانے نو دسیا گیا کہ اے پانی ابلدا پیا ہے اس طرح پانی دا دلاسا دے کر کے پانی پلا کر کے میں اپنے بچیاں نو سلا دینی ہاں سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ پریشان ہو کر کے اپنے غلام اسلم نو نال لے کر کے بیت المال دے اندر آ جاندے نے اوتھوں راشن پیک کر کے حضرت اسلم حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اپنے غلام اسلم نو کہندے نے اے اسلم اے میرا ماں اے راشن میرے موڈیاں چ چکا دے میرے موڈیاں تے رکھ دے اسلم فرماندے نے اے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اے مال تسی میرے موڈیاں تے رکھ دے وہ حضرت عمر فرماندے نے اے اسلم اے میرے غلام کل قیامت دا دن ہوئے گا جے تسی قیامت والے دن میرے گناہاں دا بوجھ اٹھا سکتے ہو تے پھر اے مال اٹھا لو اے غلام نے آقا علیہ السلام دے یار دے موڈیاں تے راشن رکھ دیتا جا کر کے اس بیوہ نو دیتا تے پیغمبر علیہ السلام نے اس صحابی رسول نے اس بیوہ نو دیتا کہ اے راشن پھر اس بیوہ نے پوچھیا کہ تو کون ہے عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ میں وقت دا حکمران امیر المومنین سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اس بیوی نے فرمایا کہ اگر اے مال اے راشن نہ ملدا میرے بچے بھوکے بلک کے مر جان حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے مال دیتا پھر کھانا تیار کر کے حضرت اسلم حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے غلام اسلم فرماندے نے اے اللہ دے رسول صحابی رسول جی آؤ چلیے فرمایا جی میں بچے رو رہے سن ہون دوبارہ انہاں میں جنی دیر تکرا ہسدا نہ ویکھا انی دیر تکرا میں واپس نہیں جا بچیاں نو کھانا تیار کر کے کھلا کر کے پھر واپس آئی اینا پیار یتیمہ دے نال مسکینہ دے نال اس طرح نیکیاں کیتا کر دے سن آؤ اللہ رب العالمین دے کولو دعائے کہ اللہ رب العالمین سانو بھی زیادہ تو زیادہ نیکیاں کٹھیاں کرنی چاہی دیئے آقا علیہ السلام دے فرامین دے مطابق سانو زندگی گزارنی چاہی دیئے یتیمہ دے خرچ کر کے نیکیاں کمانیاں چاہی دیاں نے مسکینہ تے خرچ کر کے نیکیاں کمانیاں چاہی دیاں نے اگر مال دیتا ہے مال دے نال نیکیاں کمانیاں چاہی دیاں نے اللہ رب العالمین دے کولو دعائے کہ جو کچھ میں بیان کیتا اللہ رب العالمین سانو سارے انو اندے عمل کرنے دی توفیق عطا فرمائے وما توفیقی الا باللہ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا
من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله۔ محترم بزرگوں، نوجوان ساتھیوں اور پردہ نشین میری اسلامی روحانی ماں اور بہنوں، ایک حدیث ہے صحیح البخاری دے اندر، مسلم دے اندر بھی آندی، پیغمبر علیہ السلام نے فرمایا کہ جدو بندہ دنیا تو فوت ہو جاندہ ہے، 3 عمل اس بندے دے نال جاندے نے، باقی سارے عمل انہاں دا رابطہ ختم ہو جاندہ ہے۔ 3 عمل آقا علیہ السلام نے دسے نے، دنیا دے اندر رہ کر کے اور قبر دے اندر ساڑھے نال ہی وہ 3 عمل جان گے۔ انہاں 3 عملان دے وچوں ایک عمل، ٹائم تھوڑا ہے، ایک عمل میں تہاڈے سامنے دسنا چاہنا، علماء دے کولوں سنیا سی، اے علماء بیان کر دے نے، تسی سارے نے سنیا ہوئے گا، لیکن میں تہاڈی صرف توجہ دلانا چاہنا، ماہ رمضان المبارک دا مہینہ ہے، نیکیاں کرنیاں چاہی دیاں نہیں، اور اگے سانو پھر جدو اسی دنیا تو فوت ہو جائیے، پیچھے کوئی اس طرح دا سلسلہ ہونا چاہیے کہ جن دی وجہ تو ساڑھے نامہ اعمال چ نیکیاں لکھیاں جان۔ آقا علیہ السلام دی حدیث، ایک عمل ہو جیرا ہے، پیغمبر علیہ السلام نے فرمایا دنیا دے اندر رہ کر کے جیرا بندہ اپنی اولاد نو دین دی تعلیم دے کر کے جاندہ ہے، دین دی تعلیم دے کر کے جاندہ ہے، قرآن نو یاد کرواندہ ہے، قرآن نو حفظ کرواندہ ہے، اللہ رب العالمین نے فرمایا اس بندے دے نامہ اعمال چے اللہ رب العالمین نیکیاں لکھ دے رہن گے جنی دیر تک تہاڈی اولاد دنیا دے اندر رہ کر کے بیٹا ہے یا بیٹی ہے قرآن پڑھے گی، قرآن نو یاد کرے گی، تہاڈے نامہ اعمال چے نیکیاں لکھ دیتی ہیں جائیں روزانہ دیاں۔ ہن ذرا توجہ کرنا، پیغمبر علیہ السلام نے فرمایا کہ جرا قرآن پاک دا ایک حرف پڑھ ہے اللہ رب العالمین انہوں 10 نیکیاں عطا کر دیں۔ قرآن پاک دا ایک حرف، رمضان المبارک دا مہینہ ہے، نیکی دا اجر ڈبل ہے، پھر سانو 20 نیکیاں ملندیاں۔ الف لام میم اے قرآن پاک دے 3 حرف نے، انہاں دا معنی کوئی نہیں، اے بھی بندہ پڑھ دے الف 10 نیکیاں، لام 10 نیکیاں، میم 10 نیکیاں، 3 نیکیاں رمضان المبارک دے اندر ڈبل 60 نیکیاں ساڑھے نامہ اعمال چ لکھ دیتیاں جان۔ اپنی اولاد نو قرآن پاک دی تعلیم دیو، ایک قدر ادو ہی ہوندی ہے جدو بندہ دنیا تو چلا جاندہ ہے، پچھلے ورا ساہ گلاں کرتے نے کہ یار انہوں نیکی دا کم دے جاندہ، انہوں نیک والی تعلیم دے جاندہ، دنیا دے اندر رہ کر کے کامیاب ہو جاندہ۔ اے یقین جانو اج میں ممبر رسول تے کھڑا، اس چیز نو میں حقیقت اللہ دی قسم چوک کے کہنا، میں جاننا مینوں اس چیز دا بڑا ہی احساس ہے۔ میرے والد گرامی نے دنیا تے رہ کر کے سانو دین والے پاسے لگایا، اج دنیا تے رہ کر کے دین دی تعلیم اسی سنا رہے ہیں، طالب علم درس نظامی دا کورس کر کے الحمدللہ میں واپس آیا، یقین کرو بڑی خوشی ہوئی، رشتہ دار دوست بیلی احباب بزرگ سارے نے مبارکاں دیتیاں، لیکن میں ادو اس وقت دل افسوس ہو گیا، خون دے آنسو رو پیا کہ اج میرے والد ہوندے مینوں مبارکباد پیش کر دے اور لوگ بھی میرے باپ نو مبارکباد پیش کر دے، لیکن مینوں اللہ رب العالمین دی ذات ایمان ہے، یقین ہے، دنیا دے اندر رہ کر کے اسی نیک کام جو بھی کر رہے ہیں انہاں دا اجر و ثواب میرے والد کو پہنچ رہے ہیں۔ تے اسے واسطے میں تہاڈے اگے بھی گزارش کراں گا، اپنی اولاد دے وچوں کم از کم ایک بیٹا ایک بیٹی جنوں تعلیم دیو انہوں قرآن پاک دی، اگر بیٹا بیٹی نہیں اپنے پانجے پانجیاں جو تلاش کرو جنوں دین دی تعلیم دیو انہاں تے خرچ کرو، اگر پانجیاں چ نہیں پھر پتیجے پتیجیاں چ ویکھو، رشتہ داراں چ ویکھو، محلے چ ویکھو، اللہ رب العالمین انہاں ہی اجر عطا کرے گا۔ دنیا تو فوت ہو جاؤ گے، دین دا ایک طالب علم چن لو کہ اس طالب علم تے خرچہ میں کرنا ہے جنی دیر تک تعلیم حاصل کردا ہے، تسی دنیا تو فوت ہو جاؤ گے، اللہ رب العالمین تہاڈے نامہ اعمال چ نیکیاں لکھدا رہے گا۔ اور پھر قرآن پاک جڑا بندہ یاد کردا ہے اللہ رب العالمین انہوں بڑیاں نیکیاں۔ ہن ذرا توجہ کرنا، آخری گل، قرآن پاک دی ایک لائن دے اندر 40 حرف نے، قرآن پاک دی صفحے دے ایک لائن دے اندر 40 حرف نے، 40 حرف دے اندر جدو اسی ایک لائن پڑھاں گے اللہ رب العالمین 40 نیکیاں ساڑھے نامہ اعمال چ لکھ دے گا۔ ایک صفحے دے اندر نے 16 لائناں نو 40 دے نال ضرب دیو، کنیاں نیکیاں بنن دیاں۔ دنیا دے اندر رہ کر کے یونیورسٹی
اسی طالب علم نو بھیجنے اپنی اولاد نو کہ کچھ بن جائے گا دنیا سدھر جائے گی، لیکن میں چاہنا دنیا اپنی سدھارو لیکن سانو اپنی آخرت بھی سدھارنی چاہیے، جن دا فائدہ سانو اگے ہونا ہے۔ دنیا دی زندگی تے دنیا تے ایک گزر جانی ہے، اوکھی گزرے سوکھی گزرے ایک گزر جانی ہے، لیکن اصل زندگی جڑی ساڈی وہ اگلی ہے۔ اسے واسطے یہ نیکیاں کرنیاں چاہیے۔ قرآن پاک دا ایک حرف یہ تہاڈا بچہ پڑھے گا 10 نیکیاں، ایک لین دے اندر 40 حرف نہیں 40 نیکیاں۔ اج دنیا دے اندر رہ کر کے بزرگ حضرات کہندے نہیں بھی اسی قرآن پاک پڑھنے تے سانو پڑھنا نہیں آندا۔ اللہ رب العالمین دے پاک پیغمبر دی حدیث ہے کہ جڑا قرآن پاک نو پڑھدا ہے پھر اڑ جاندا ہے پھر پڑھدا ہے، اللہ رب العالمین انہوں دوہرا ثواب عطا کر دے۔ ایک انہوں کوشش کرن دا، ایک قرآن پاک پڑھن دا۔ تو لہٰذا اپنی اولاد نو بانجیاں بانجیاں نو جو بھی ہے رشتہ داران دے اندر محلے دے اندر ایک اپنی زندگی دے اندر طالب علم اٹھا لو، اندہ خرچہ دینی دنیا تعلیم دا سارا خرچہ اٹھا لو، اللہ رب العالمین تواڈے نامہ اعمال چے بے شمار نیکیاں لکھ دے گا۔ اور اے زندگی دا حضرت عبد المنان وزیر آبادی رحمہ اللہ انہاں دے بارے پڑھے سیرت دے اندر انہاں دی کتاب دے اندر کہ انہاں دے بیٹے نبینا سن تے انہاں نے قرآن پاک حفظ کروایا تے فوت ہو گئے تے فرمایا خواب دے اندر اپنے دوست نوں ملے، فرمایا میں ایک دنیا دے اندر رہ کر کے اپنے بیٹے نوں قرآن پاک دی تعلیم دے کر کے آیا، باقی میرے جننے بیٹے سی کاش کیتے میں انہاں نے بھی قرآن پاک دی تعلیم دے آندا، اج اللہ رب العالمین مینوں ہور نیکیاں عطا کردا، ہور مقام دیندا۔ دنیا دے اندر رہ کر کے ہر لوگ تہاڈے نال عزت دے نال ادب و احترام دے نال ملے گا۔ اپنی اولاد نوں بیٹے بیٹیاں نوں جو بھی رشتہ داران دے اندر ہے سانو انہاں نوں قرآن پاک دی تعلیم دینی چاہیے۔ اے رمضان المبارک تو 10 دن بعد مدارس دے داخلے کھل جان گے تے جڑے بچے ایتھے مسجد چ پڑھدے نے جنہاں نے حفظ القرآن کر لیا انہاں نوں اگے درس نظامی دی تعلیم دینی چاہیے۔ تے میں انشاءاللہ امید کراں گا ساڈے اس محلے دے اندروں لوگ انشاءاللہ کوشش کرن گے اپنی اولاد نوں بیٹے بیٹیاں نوں پانجیاں نوں دین دی تعلیم دین گے، کیوں بھی کہڑا ساتھی ارادہ رکھدا کہ اسی اپنی اولاد نوں رشتہ داراں دے وچوں پانجیاں چوں اولاد نوں دین دی تعلیم دیاں ہے نا ارادہ نیکی دا ارادہ کر لو انشاءاللہ اللہ رب العالمین فوراً تواڈے نامہ اعمال چ ایک نیکی لکھ دے۔ اللہ رب العالمین دے کولو دعا ہے اللہ رب العالمین سانو سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم انك عفو تحب العفو فاعف عنا اللهم انك عفو تحب العفو فاعف عنا ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا اللهم ادخلهم الجنة الفردوس اللهم انا نسألك الجنة الفردوس اللهم اعذهم من عذاب القبر وعذاب النار اللهم انا نسألك حسن الخاتمة اللهم انا نسألك حسن الخاتمة اللہ سب نو معاف فرما دے اللہ سب دے صغیرہ کبیرہ پہلے پیشے اللہ پشیدہ علانیہ اللہ جنہیں بھی گناہ نے اللہ اپنے رحمت دے اللہ سب نو معاف فرما دے اللہ اپنے بندے بندیہ اللہ سب نو معاف فرما دے اللہ اے رمضان دیا بہار اللہ نصیب فرما دے اللہ رمضان دیا ساتھ اللہ میری آنے اللہ دی قدر دی توفیق نصیب فرما دے اللہ دن در روزہ رات قیام اللہ صحیح مانے کرن دی توفیق نصیب فرما دے اے میرے مولا اپنے سارے بندے بتیاں نو اللہ معاف فرما دے اللہ جس بھائی اور اس بہن دے دل دے اندر جو عارض ہوئے اللہ اپنے در تو پورا فرما دے اللہ جنہ کول اولاد نہیں اللہ اولاد نصیب فرما دے اللہ سب دی اولاد دنو نیک بنا دے اللہ سب دی اولاد دنو نیک بنا دے اللہ ساڑے جیا گنہگار کوئی نہیں تیرے جیا بخشنہار کوئی نہیں اللہ بڑے بڑے گناہ ہوئے نے اللہ ساڑے تے اللہ قرآن دی شفاعت نصیب فرما اللہ نیکیہ دی شفاعت نصیب فرما اللہ سب نو ماپیہ دیا دعا والا دی توفیق نصیب فرما اللہ جنہ دے والد فوت ہو گئے نے اللہ معاف فرما دے اللہ ماپیہ نو معاف فرما دے
اللہ ماپیاں نو معاف فرما دے اللہ انہاں دی قبراں نو جنت دے باغاں وچ باغ بنا دے اللہ انہاں دی قبراں نو جنت دے باغیچے وچ باغیچہ بنا دے اللہ اپنی بندیاں نو اللہ معاف فرما دے اللہ اے رمضان دا مہینہ بڑا سعادت والا مہینہ خیر و برکات والا مہینہ اللہ دی برکتاں سمیٹنے دی توفیق نصیب فرما دے اللہ اللہ تو معاف فرما دے اللہم ارزقنا توبة نصوحا قبل الموت اللہم ارزقنا توبة نصوحا قبل الموت اللہ ساڑھے گھراتے اپنے خاص رحمتہ فرما دے کاروبار رزق عمر دی اندر اللہ برکتہ فرما دے اللہ جو منگنا یاد نہیں اللہ بغیر منگیا نصیب فرما دے اللہ سب دی اولادہ نے نیک بنا دے اللہ ماں پہ واسطے اکھا دی ٹھٹک بنا دے اللہ ماں پہ دی قدر دی توفیق نصیب فرما دے اللہ و مساجد مدارس اللہ آباد فرما دے اللہ ایک دوسرے دنال اللہ ہمدردی پیار محبت اللہ نصیب فرما دے اللہ انہیں کہنو ساڑھے واسطے ذریعہ نجات بنا دے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم اللہ مجاہدین اسلام فتح نصیب فرما دے اللہ پوری دنیا تے اسلام دا غلبہ فرما دے کتاب و سنت دا غلبہ فرما دے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی حبیب خیر خلقہ محمد